سامعین و شائقین اور شعراء کرام نوں میں ناچیز عبدالرحمن قیوم دا محبتاں بھریا سلام۔ اللہ تعالیٰ ہر مسلمان نوں اس قسم دی خوشیاں دیوے، جس طرح کہ میرے بھائی اللہ یار ڈکو نوں اللہ تعالیٰ نے خوشیاں نصیب کیتیاں۔ اللہ پاک دی بارگاہ چ عاجزی بھئی کرے رب سائیں کرم تاں کر سکدا اے، جیندی چاہے جھوک وسائے چا۔ بھائی، کرے رب سائیں کرم تاں کر سکدا اے، جیندی چاہے جھوک وسائے چا۔ او جو پالن ہار جہان دا ہے، رنگ کہیں بے رنگ نوں لائے چا۔ تے لا ریب قیوم دا مالک ہویا، او رنگ جیہو جہے کہیں نوں وکھائے چا۔ او اے رب دے کم ہن بختاں دا، جیہڑے ویلے ٹیون نوائے چا۔ واہ واہ۔ جناب، اپنا سید مجاہد حسن گوگے شاہ صاحب۔ ہک واری سرکار تہاڈا، ہک واری سرکار تہاڈا، ہو جاوے دیدار تہاڈا۔ کجھ نہ منگدا رب توں ہور، مل جاوے جے پیار تہاڈا۔ شاہ جی۔ کیہڑی کیہڑی خوبی دساں آمنہ دے لال دی۔ سبحان اللہ۔ کیہڑی کیہڑی خوبی دساں آمنہ دے لال دی۔ قرآن پیا کردا ہے تعریف لجپال دی۔ کر دتا نورو نور آن کے جہان نوں، کائی نہیں مثال اوہدے حسن و جمال دی۔ نبی تے پڑھ کے سلام ویکھیں۔ نبی تے پڑھ کے سلام ویکھیں، علی دا بن کے غلام ویکھیں۔ او من لے مولا قیوم علی نوں، جگ تے اپنا مقام ویکھیں۔ سب توں پہلے جی اپنے استاد مرحوم مہر غلام محمد درد صاحب دی یاد اچ ہک شعر۔ ہن جدن وی کوئی بندہ کہیں جا تے لے درد دا نام، میں رو پونا۔ واہ واہ۔ ہن جگر دے زخم چھلی ویندے، یاد آندی اے جاں، میں رو پونا۔ تے بندے ویکھ کے چار قیوم اکٹھے، او میرا ڈکھدا اے ہاں، میں رو پونا۔ او مینوں درد دا درد رویندا اے، سنجی دسدی اے تھاں، میں رو پونا۔ واہ واہ۔ جی بھائی اللہ یار ڈکو صاحب، شاہ صاحب، شاہ جی۔ اوئے میں سمجھ گیا میرے حق دے وچ نہیں ٹھیک جناب دی نیت۔ شاہ جی، اوئے میں سمجھ گیا میرے حق دے وچ نہیں ٹھیک جناب دی نیت۔ اسے کان قیوم نوں او دردی توں دینا اے ڈھیر اذیت۔ او پر لطف ماحول دا ہے لک ہویوں، او میری ویدھا نوں کیفیت۔ چلو مل نوں سکدا، پچھ لئی کر میری کدی کدی خیر خیریت۔ واہ واہ۔ تے شاہ جی، کداں چیٹ دا آ کے ملیا ایں، او وڈے لگدے آ تے ہمدردا۔ بھائی اللہ یار ڈکو صاحب، بھٹی صاحب۔ بھائی کداں چیٹ دا آ کے ملیا ایں، او وڈے لگدے آ تے ہمدردا۔ او منہ رکھنی صرف کرے نا ایں، خود غرضا تے بے دردا۔ تے تیرے دل دیاں سمجھ قیوم گیا اے، او مینوں ملیاں ہاں نوں ٹھردا۔ او مینوں رب نوں سونپ حیاتی ہووی، تیرے سٹیاں نہ پیا مردا۔ واہ واہ۔ اوئے تیرے نال قیوم اقرار دیاں نہیں قسماں بھنیاں ہن تائیں۔ تیرے نال قیوم اقرار دیاں نہیں قسماں بھنیاں ہن تائیں۔ اللہ پاک گواہ اے فرق دیاں نہیں گھتیاں بنیاں ہن تائیں۔ واہ واہ۔ تے دس میں وی کائی منوائی ہووے، او میں تیریاں منیاں ہن تائیں۔ او راٹھاں وانگ نبھائی اے نال تیرے، نہیں کیتیاں کنیاں ہن تائیں۔ واہ واہ۔ شاہ جی، قابل غور شعر۔ بھئی تینوں ساری زندگی سمجھ نہ آئی، او میرے لوڈیا چانجیا ماہیا۔ جناب شام خان صاحب۔ بھئی تینوں ساری زندگی سمجھ نہ آئی، او میرے لوڈیا چانجیا ماہیا۔ ایہدے آون ونجن ختم چا کیتے ای، او میرے دل دی جوہ دیا راہیا۔ تے نروار قیوم کریندیاں واری، کجھ ویکھنا سوچنا ہائیا۔ او چلو بول جو پئے آسے کوئی گل نہیں، گلوین تاں اپنی نہ آیا۔ مہربانی، مہربانی۔ حوصلہ افزائی دا شکریہ بھائی۔ میرے سامنے نال شریکاں دے وس لگدیاں رسنا نہ آیا۔ شاہ جی، بھائی میرے سامنے نال شریکاں دے وس لگدیاں رسنا نہ آیا۔ چلو رٹھا ودا رہیا بچپن دا، میتھوں پیار تے کھسنا نہ آیا۔ تے اج چوک قیوم توں چھٹ گئی اے۔ ایہہ ملخ نوں دسنا نہ یا۔ او منہ کج کے ہسیا، کوئی ڈر نہ، تاڑی مار کے ہسنا نہ یا۔ واہ واہ۔